محبوب رب دی اداماں تو صدقے میں صلی علی دی صداماں تو صدقے میں محبوب رب دی اداماں تو صدقے جنا کی عرب عجم نور و نورے او جنا کی عرب عجم نور و نورے جہالت تے ظلمت نو کیتا چادورے رخ ونزو ہادی شواماں تو صدقے جتے آندہ جاندہ سی محبوب باری ولی بلگا نال دیندے موہاری او جتے آندہ جاندہ سی محبوب باری ولی بلگا نال دیندے موہاری میں مدینے دیاں گلیاں تو صدقے میں مدینے دیاں انہاں راہاں تو صدقے جتے میرا سوہنا چلدا گیا اے چلدا گیا اے تے بلاندا گیا اے میں صلی علی دی صداماں تو صدقے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے لوگوں نے بلایا کائنات دے لوگو رب والا جاؤ اس واسطے اللہ رب العالمین نے فرمایا میرے محبوب پیغمبر نو میں تواڈے واسطے ایک بہترین نمونہ آئیڈیل بنایا ہے تواڈی زندگی میرے محبوب پیغمبر دی زندگی دے مطابق ہونی چاہیے تواڈا چلنا اٹھنا بیٹھنا میرے پیغمبر دے طریقے دے مطابق ہونا چاہیے تواڈا کھانا تے پینا میرے پیغمبر دے طریقے دے مطابق ہونا چاہیے اللہ رب العالمین نے آئیڈیل بنایا نمونہ بنایا فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اسوۃ حسنہ میرے پیغمبر دی زندگی دے اندر تواڈے واسطے نمونہ ہے بہترین آئیڈیل ہے لمن کانا یرجو اللہ والیوم الآخرہ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بارے اندر اللہ رب العالمین نے فرمایا اس بندے واسطے ہے جیڑا اللہ اور آخرت دے اتے یقین رکھدا ہے اللہ اور آخرت دے دن اتے امید رکھدا ہے اے اس بندے واسطے بہترین آئیڈیل تے نمونہ ہے میرے محبوب پیغمبر دی زندگی اور اللہ رب العالمین نے فرمایا تسی میرے پیغمبر دے نال محبت کرو گے میرے محبوب پیغمبر دا کہا مانو گے گویا کہ تسی دین دے راستے دے اتے چل رہے ہو فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اللہ فرماندے نے لوگو اگر تسی اللہ دے نال محبت کر دے ہو میرے محبوب پیغمبر نے لوگوں نو مخاطب کیتا اے کائنات دے لوگو اگر تسی اللہ رب العالمین دے نال محبت کر دے ہو فتبعونی تے تسی میری اتباع کرو میری پیروی کرو پتہ چلیا کلے اللہ نو منن نال کم نہیں چلنا جدوں تک میرے پیغمبر دی گل نو نہ منیا جائے میرے پیغمبر تے ایمان نہ لے آیا جائے فرمایا اگر اللہ دے نال تسی سچی محبت کر دے ہو فتبعونی تسی میری اتباع کرو تے جدوں میری اتباع کرو گے پھر تانوں بدلہ کی ملے گا تانوں انعام کی ملے گا یحببکم اللہ او اللہ تواڈے نال محبت کرے گا اور اللہ صرف خالی محبت ہی نہیں کرے گا ویغفر لکم اللہ تانوں معاف کر دے گا ذنوبکم اللہ تواڈے گناہاں نوں معاف کر دے گا پتہ چلیا کہ پیغمبر دے نال محبت کرنا میرے محبوب پیغمبر دی گل نو مننا اے عام بات نہیں ہے جیڑا میرے پیغمبر دی گل نو مندا ہے نا او دے گناہاں نو معاف کر دیتا جاندا ہے اونوں بخش دیتا جاندا ہے اے کون بندہ ہے جیڑا میرے پیغمبر دی گل نو منن والا ہے میرے پیغمبر دے نال محبت کرن والا ہے اور صرف اتھوں تک گل نہیں ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میں محبوب پیغمبر دے نال محبت کرے گا میں اللہ
اللہ دے محبوب پیغمبر دے نال محبت کرے گا جنت دے اندر فرمایا اس بندے نو پیغمبر دا گوانڈ مل جائے گا اللہ دے محبوب پیغمبر دا وہ بندہ گوانڈی بن جائے گا جیڑا اللہ رب العالمین دے محبوب پیغمبر دی گل نو مندا ہے اللہ دے محبوب پیغمبر نے لوگاں نو دین ول بلایا لوگاں نو رب ول بلایا تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام بلاندیاں ایک دن دا ویلا ہویا ایک بوڑھی عورت انہیں سنیا ہے سن لیا ہے کچھ دنوں دے اندروں انہیں سنیا ہویا ہے مکے دے اندر ایک بندہ ایسا آیا ہے جیڑا لوگاں دے دلاں نو بدل دیندا ہے جیڑا او دے کول جا کر کے بیٹھدا ہے او دے دل نو بدل دیندا ہے جیڑا او دی صحبت اختیار کر لیندا ہے او بندہ او دا ہی بن جاندا ہے پتہ نہیں او جادوگر ہے پتہ نہیں او دے کول کیڑا آلہ ہے جیڑا بھی او دے کول جاندا ہے او بندہ او دا ہی بن جاندا ہے او دا دل بدل جاندا ہے اس بوڑھی عورت نے کی کیتا اپنا سامان بنیا مدینے اندروں روانہ ہو رہی ہے راستے دے اندر جا رہی ہے تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام ایویں گزرے دیکھیا ایک بوڑھی عورت اپنا سامان اٹھا کر کے راستے دے اندر جا رہی ہے آقا فرماندے نے اماں اے سامان مینوں دے دے میں تیری منزل تک پہنچا آواں میں تیرے نال ہمدردی کر دیاں ماں دا سامان اٹھایا اللہ دے محبوب پیغمبر اٹھا کر کے جا رہے ہیں مدینے دے بہت دور علاقے دے اندر اے ماں جدو پہنچ گئی سامان میرے پیغمبر نے رکھیا ماں نے شکرانہ ادا کیتا ماں کہنے لگی شکریہ تہاڈا بہت بہت شکریہ تہاڈا بہت شکریہ میرا سامان پہنچایا تے مینوں اپنا نام دے دسو ہاں تہاڈا نام کی ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنا نام دسیا تے ماں دے رونگٹے کھڑے ہو گئے ماں گمن لگ گئی واہ محبوب تیریاں اداواں تو صدقے مینوں تے تیرے بارے اندر ورگ لایا گیا سی اے بندہ جادوگر ہے اے بندہ مجنوں ہے اے بندہ جادوگر ہے اے دے کول نہیں جانا تے جے تو جادوگر ایسا ہے پھر میں تیرا کلمہ پڑھن لگیاں مینوں کلمہ پڑھا دیو مینوں اپنا مرید بنا لو اے سن میرے محبوب پیغمبر لوگ میرے پیغمبر دے بارے اندر طرح طرح دیاں باتاں کریا کردے سن لوگاں نوں ورگ لایا کردے سن اے دے کولوں دور رہیا جے اے دی جال اندر نہ پھسیا جے جیڑا پھس جائے او دوبارہ نہیں نکلدا جیڑا اے دا کلمہ پڑھ لے او دوبارہ جال دے اندروں نہیں نکلدا کائنات والیو اوے جیڑا دشمن سی میرے پیغمبر دا نام سن کر کے مکہ چھوڑ کر کے جا رہا میرے پیغمبر او دا سامان لے کر کے جان او دا سامان او دی بنیاد تک پہنچا دین او دی جناب والا رہائش تک پہنچا دین اور پھر سن کر کے لوگ کلمہ پڑھ جان انہاں دے بارے تے اللہ رب العالمین نے فرمایا وما ارسلناک